صاحب آج ابھی ذرا قریب قریب ساتھی آ جائے سارے ماشاءاللہ. نعرہ تکبیر، نعرہ تکبیر. حضرت مولانا عثمان غنی صاحب انشاءاللہ مفصل خطاب فرمان گے. سیانے سیانے قریب ہو جاؤ. اللہ تعالیٰ جزائے خیر. جدو روٹی کا ویلا ہوتا سیانے اگے ہوتے ہیں تو نیانے پیچھے ہوتے ہیں. جدو مولویاں کا ویلا ہوتا ہے ادو نیانے اگے ہوتے ہیں سیانے پیچھے ہوتے ہیں. اللہ تعالیٰ جزائے خیر فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سلام دیو سارے دیو تین نیکیاں لو اللہ کو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. المال والبنون زینۃ الحیاۃ الدنیا والباقیۃ الصالحات. نہ جسم میرا نہ جان میری عطر کا پاک رحمان دا ہے. توجہ. نہ جسم میرا نہ جان میری عطر کا پاک رحمان دا ہے. اندے حکم بغیر سی کچھ بھی نہیں. اے فیصلہ پاک قرآن دا ہے. سبحان اللہ. نہ جسم میرا نہ جان میری عطر کا پاک رحمان دا ہے. اندے حکم بغیر سی کچھ بھی نہیں. اے فیصلہ پاک قرآن دا ہے. تے میرے جسم تے میری مرد ہے. میرے جسم تے میری مرد ہے. اے وہم گمان انسان دا ہے. میری روح دا مالک اللہ ہے. میرا ڈانچہ قبرستان دا ہے. تعریف حمد ثنا بڑائی کبریائی خالق کائنات واسطے. درود و سلام احمد مجتبی حضرت مصطفیٰ والی بطحا جناب محمد الرسول اللہ. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. تقریر میں کر رہا باہر نہیں کوئی کر رہا. میرے وال توجہ کرو. تسی بڑے قابل احترام جے قابل عزت جے. لیکن میری نظراں چ وہ بالکل قابل عزت نہیں جیڑا اللہ دے نبی دی محفل دی عزت نہیں کرتا.
عزت یہ ہے کہ مینو مکمل توجہ دیو، انشاءاللہ میں تھوڑی توجہ دا ایک وقت بھی ایک لمحہ بھی ضائع نہیں کراں، لیکن مکمل انہماک پوری توجہ دے نال بیٹھ کے باسماس فرماؤ۔ جنہ احباب نو نیند آ رہی ہے وہ سو سکتے ہیں، لیکن اندر جا کے سو سکتے ہیں، باہر نہیں۔ تے اپنے آپ کو بیدار کرو تے گوڈیاں نو بھی چھڑ دیو، یہ گوڈے بھجن نہیں لگے انشاءاللہ۔ جی کسی نو تکلیف ہے تو ٹیک لگا سکتا ہے، لیکن پوری توجہ ہوئے انشاءاللہ میں چند منٹاں دے اندر گفتگو نو مکمل کراں گا۔ جی تھوڑی مکمل توجہ ہوئے گی تو انشاءاللہ نیند بھی اڑ جائے گی۔ شیخ محترم نے آیت تلاوت کی تھی، کل نفس ذائقۃ الموت۔ اللہ تعالیٰ نے لفظ ذائقہ استعمال کیتا ہے، کی کیتا ہے؟ ذائقہ۔ تے ذائقہ وکھرا وکھرا ہوندا ہے، ذائقہ سیباں دا ذائقہ وکھرا ہے، امباں دا ذائقہ وکھرا ہے، کیلے دا ذائقہ وکھرا ہے، حضرات ذکر انگور دا ذائقہ وکھرا ہے۔ ہر چیز دی اپنی اپنی لذت ہے، تے ہر بندے دی موت دی بھی اپنی اپنی لذت ہے۔ جنہیں جویں دے اعمال کیتے انہوں اوویں دی موت دی لذت لبنی۔ یہ نہیں ہو سکتا کہ بندہ گناہ کرتا رہے تے انہوں لذت جنت والی موت دی لبے، نہیں ہو سکتا، کیونکہ اللہ تعالیٰ نے لفظ ذائقہ دا استعمال کیتا ہے، کل نفس ذائقۃ الموت۔ اللہ مال کے کائنات نے مٹھے دے نال، لونے دے نال، سلونے دے نال مثال نہیں دیتی، ذائقے نال مثال دیتی ہے، جویں دیاں کرتوتاں نے اس طرح دی موت آئے گی۔ لیکن ذرا توجہ کر کے میرے دسنا، کسی نو پتہ ہے کتھے آئے گی؟ کسی نو پتہ ہے کنج آئے گی؟ کسی نو پتہ ہے کیویں آئے گی؟ نہ ایندا کسی نو پتہ لگے ہے تے نہ ایندا کسی نو پتہ لگنا ہے، لیکن اینی کاپا کر سکتے ہیں کہ اس موت آن تو پہلے آپا کوئی انج دا ماحول بنائیے کہ اللہ تعالیٰ سانو نیک موت عطا فرما دے۔ کیویں دی آئے گی، کنج دی آئے گی، کتھے آئے گی، اس موت دا علم اللہ تعالیٰ نے فرشتیاں نو نہیں دیتا۔ حضرات دے کر ایک ادو ہی پتہ لگتا ہے جدو اس بندے دی ازل دا ٹائم آ جاتا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو موت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ پیسے نال، دولت نال دنیا دے بندہ ہر چیز خرید سکتا ہے، نہیں خرید سکتا تے زندگی دے ساتھ بولو۔ جڑے خرید سکتے نے وہ نہ بولن، جڑے نہیں خرید سکتے وہ بولن۔ حضرات دے کر پیسے، دولت، اثر و وسوخ عہدے دے نال بندہ زندگی دا ایک سا بھی خرید سکتا نہیں خرید سکتا۔ حالیہ دنوں ایک بندہ مریا ہے جن کا نام مائیکل جیکسن ہے۔ اس بندے نے موت تو بچن واسطے نا 4 منصوبے بنائے کہ میں مرنا نہیں، تے دعویٰ کیتا میں 150 سال دنیا تے زندہ رہنا۔ کنا 150 سال۔ انہوں کملے نو کسی نے دسیا تو 150 سال کہنا تو 1.5 منٹ بھی اپنی مرضی نال نہیں رہ سکتا۔ حضرات دی کر موت تو بچن واسطے پہلا اس بندے نے پوری دنیا دے 12 ڈاکٹر اپنے گھر دے اندر رکھے۔ دنیا دا دوسرے نمبر تے امیر ترین بندہ ہے، 12 ڈاکٹر رکھے پوری دنیا دے اسپیشل لسٹ، سب تو بہترین ڈاکٹر اپنے گھر دے اندر رکھے۔ ہر ڈاکٹر ستا ہوئے یا جاگتا ہوئے مائیکل جیکسن 2 گھنٹے تو بعد آ کے نے پورے جسم دا چیک اپ کرتا ہے۔ کیوں؟ کسی بھی حصے دے اندر کوئی فالٹ ہوئے فوری طور تے علاج ہوئے۔ کیوں؟ میں 150 سال زندہ رہنا ہے۔ دوسرا منصوبہ موت تو بچن واسطے نے بنایا، اپنے گھر دے اندر دنیا دی مہنگی مشینری رکھی جڑی بندے نے پورے جسم دا ٹیسٹ کر دی ہے، تے اے ہر روز اس مشینری دے نال ٹیسٹ کردا ہے کہ کوئی بھی مسئلہ پیش آئے فوری طور تے ٹیسٹ ہوئے، فوری طور تے ان دا علاج شروع ہو جائے۔ کیوں؟ میں 150 سال بولو، میں 150 سال زندہ رہنا ہے۔ تیسرا منصوبہ موت تو بچن واسطے انہیں ایک بہترین لباس جیب تنگ کرتا سی جن دے اندر دنیا دا کوئی جراثیم داخل نہیں ہو سکتا۔ وہ اپنے جسم تے پہن کے باہر نکلدا، ہو سکتا کوئی جراثیم اڈے میرے جسم تے پئے، میں کسی بیماری دا شکار ہو جاواں، تے بیماری تو بچن واسطے جسم تے
لباس پہن کے ہتھاں تے دستانے گلوز پہن کے منہ تے ماسک پہن کے نکلدا کیوں کہ مینوں دنیا دی کوئی جراثیم نہ چمبڑ جائے کیونکہ میں 150 سال زندہ رہنا ہے۔ چوتھا منصوبہ موت تو بچن واسطے اے بنایا کہ اپنے گھر دے اندر اس بندے نے 5 بندے تیار کیتے اپنا جینئن سپیر پارٹ دے طور تے کہ تھوڑی زندگی دے اندر مینوں کچھ بھی ہو جائے اگر مینوں گردیاں دی ضرورت ہوئے تے گردے تو دے گا، اگر دل دی ضرورت ہوئی تے دل تو دے گا، جگر دی ضرورت ہوئی تے جگر تو دے گا، میدے دی ضرورت ہوئی تے میدا تو دے گا، میری لت باں بازو کوئی بھی چیز حصہ ٹوٹ جائے تو اپنی ہڈی اتار کے مینوں دے گا۔ حضرات دیوکار انہیں اپنا جینئن سپیر پارٹ تیار کیتا۔ دنیا دے اندر نہ کوئی بھی گڈی دا اللہ نہ کرے ایکسیڈنٹ ہو جائے فوری طور پہ انہوں مارکیٹ لے جایا جاتا ہے، ڈینٹر تیار انجلی کرتا ہے، ورکشاپ تیار انجلی کر دی کہ بندہ کوئی جج نہیں کر سکتا کہ اس گڈی دا ایکسیڈنٹ ہویا کیوں انہاں جینئن سپیر پارٹ مل جاتا ہے۔ اس بندے نے اپنا جینئن سپیر پارٹ اپنے گھر دے اندر رکھیا ہے، 12 ڈاکٹر موجود نے، مہنگی مشینری گھر دے اندر، لباس ایسا جن دے اندروں کوئی بیماری نہیں گزرتی، ساتھ رکاوٹ پہ گئی ہے، 50 سال دی عمر ہوئی ہے، 100 سال دا پینا باقی ہے، 12 نے 12 ڈاکٹر موجود نے، مہنگی مشینری موجود ہے، ہر ڈاکٹر اپنی اپنی ریسرچ کرتا پیا ہے، کسی نو اے نہیں پتا لگتا پیا کہ مائیکل جیکسن دا ساتھ کتھوں روکدا پیا ہے، کیوں روکدا پیا ہے، کنج روکدا پیا ہے۔ حضرات دیوکار 12 ڈاکٹران دی موجودگی دے اندر، مہنگی مشینری دی موجودگی دے اندر اور جینئن سپیر پارٹ دی موجودگی دے اندر اڈیاں رگڑدا رگڑدا سسکدا بلکدا مائیکل جیکسن مر گیا اور کائنات دے لوگاں نو پیغام دے گیا اپنی مرضی نال کوئی بندہ ایک سا بھی خرید سکدا نہیں خرید سکدا۔ حضرات دیوکار جدو پتہ ہے ماری جانا ہے، جدو پتہ ہے مٹی نال مٹی ہو جانا ہے، جدو پتہ ہے قبر ہی بن جانی ہے، پھر مرد تو پہلے بندہ ایک کر سکتا ہے نا، مرد تو پہلے بندہ کوئی انجلا کام کرے بندہ مر جائے پر ان دا ثواب بند او بولو انہا ثواب بند ہے۔ میں اکاؤنٹ کھلوان واسطے آیا تے اکاؤنٹ بینک دا نہیں، میں حبیب بینک دا UBL دا نہیں، حضرات دیکر فلاح بینک دا نہیں، میں اکاؤنٹ کھلوان واسطے آیا جیڑا کھل جائے تے اللہ دی قسم و بند ہوندا ہی نہیں، بندہ مر جائے قبر چ چلا جائے کفن مٹی دے نال مٹی ہو جائے انسان دی قبر دا نام و نشان مٹ جائے، اگر وہ اکاؤنٹ نیکیاں والا کھل جائے اللہ دا قرآن دسدا ہے اللہ اس بندے دیاں نیکیاں بند نہیں ہو دیتا۔ آؤ الہ العالمین دا قرآن سماعت فرماؤ، رب ارد و سما دا مٹھڑا کلام کی اعلان فرما رہے ہیں، میرے ارد و سما دے پیر رب دے حبیب جناب محمد سونے دا نام ہے، ذرا پیار نال درود پڑھو تے سارے پڑھو جناب محمد۔ نہیں سرکار دا نام آیا ہے، تسی میرے آتی جے میں نو جان دے ہو ایک سوری سن لے آئے۔ حضرات دیکار محفل نو معطر کر دیو، محفل نو سرور دے دیو، محفل نو لطف دے دیو، محفل نو بہار دے دیو۔ درود پڑھو گے اجڑے چھتریاں چکی پھر دے نے کبوتر پھڑ دے پے نے، انشاءاللہ تھوڑے درود دے نال اے بھی اللہ دے گھر دے اندر آ جان گے۔ میرے ول دیکھو، میرے ول دیکھو، ذرا محبت دے نال پیار دے نال اگے پیچھے دی جنیاں کاسی ہوئے گی میں سنائی جاواں گا، لیکن توجہ میرے ول کرنا۔ رب کائنات دے پیارے محبوب دا درود سنیا ہے، نام سنیا تے ذرا درود پڑھ کے بہار پیدا کر دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ لگدا کر یاسین صاحب انج پیار نہیں دین گے، شروع دے اندر محبت دے گلاہ عقیدت دینی پے گی تے محبت دے نال کہنا پے گا کندے تے درود پڑھنا جندے بارے میں محبت دے پیار نال کہنا گا۔ اس جگ تے شاہ امم آیا، اس جگ تے شاہ امم آیا،
بنڈن دکھیاں دے غم آیا وہ جڑے جڑے دکھی بیٹھے نے ذرا پیار نال کہہ رہے ہو سبحان اللہ مولانا افتخار دا سارے دکھی کٹھے کیتے نے اللہ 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 اس جگ تے شاہ امم آیا بنڈن دکھیاں دے غم آیا اس جگ تے شاہ امم آیا بنڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے چمن جبریل چمن جبریل قدم آیا بنڈن دکھیاں دے غم آیا اس جگ تے شاہ امم آیا بنڈن دکھیاں دے غم آیا قاری یاسین صاحب میں پیچھے بیان کر کے گیا تے لوکاں نوں پتہ لگ گیا سبحان اللہ کہنا چاہیے درود پڑھنا چاہیے اج بیان کر کے جاواں گا لوکاں نوں پتہ لگے گا سبحان اللہ بھی پڑھنا ہے محبت بھی کرنی ہے تے اللہ دی راہ دے اندر پیسے بھی خرچ کرنے نے محبت دے جملے سنو کہ انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا سبحان اللہ کہنا بھی ول آ جائے گا جنت چ بوٹے لوان دا بھی ول آ جائے گا درود پڑھن دا ول بھی آ جائے گا تے پیسے دین دا بھی ول آ جائے گا اللہ اکبر کبیرہ اس جگ تے شاہ امم آیا بنڈن دکھیاں دے غم آیا بنڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا نوں بچیاں کہندیاں سی زندہ قبراں وچ پیندیاں سی رو رو کے آقا نوں کہندیاں سی تیرا آنا ساڈے تیرا آنا ساڈے کم آیا بنڈن دکھیاں دے غم آیا اس جگ تے شاہ امم آیا بنڈن دکھیاں دے غم آیا درود پڑھن نوں دل کرے گا بڑے بڑے سردار دیکھے نے سردار جگ تے آیا ہے جن دی کل کائنات رعایا ہے جڑا جڑا نبی دی رعایا دے اندر ذرا ہاتھ چوک کے آکھے سبحان اللہ نا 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 مینوں نظر آندا ہے جنوں جنوں رب نے ہاتھ دیتے نے نبی دے پیار دے اندر ہاتھ چوک کے آکھو سبحان اللہ اللہ اکبر کبیرہ میں محبت دا جملہ دین لگیا گا سردار جگ تے آیا ہے جن دی کل کائنات رعایا ہے جن دی کل کائنات رعایا ہے امت دا پر حاکم آیا بنڈن دکھیاں دے غم آیا بنڈن دکھیاں دے غم آیا اس جگ تے شاہ امم آیا بنڈن دکھیاں دے غم آیا ذرا پیار نال درود پڑھ لو گل شروع کر دیے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب عطت نازل ہون والا باری تعالی دا قرآن کہہ رہا ہے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات اللہ فرمان دے رہے بچے تھے رہ جانے نے مال تھے رہ جانا ہے دولت تھے رہ جانی ہے دنیا دی شہرت تھے رہ جانی ہے والباقیات الصالحات
نال بندے دے نیکیاں نے جانا ہے اج تک نہ کسے دے نال مال گیا ہے تے نہ کوئی لے کے گیا ہے صرف نال بندے دے اعمال جانے نے وہ چنگے ہو جان یا مندے ہو جان صرف اعمال جاندے نے رب دے قرآن دا دوسرا مقام رب فرماندے نے سورہ رحمان کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اللہ فرماندے نے ساری کائنات مٹ جان والی ساری کائنات فنا ہو جان والی کل من علیہا فان اللہ فرماندے نے ساری کائنات فنا ہو جان والی ہے اللہ جی ساری کائنات فنا ہو جائے گی تے پیچھے باقی کی رہے گا رب فرماندے نے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ صرف اللہ دا چہرہ باقی رہے گا یا اللہ دے واسطے نیک اعمال کرنے والے باقی رہیں گے پتہ لگیا دنیا دی مٹی دنیا تے رہ جانی دنیا دی عزت دنیا تے رہ جانی دنیا دا رزق دنیا تے رہ جانا ہے مرن تو پہلے پہلے کوئی کام کر لئیے اللہ اکبر کبیرہ بخاری شریف دی روایت سنو میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا محبوب فرماندے نے آقا سرور کائنات فرماندے نے اذا مات الانسان توجہ میرے والے کرنا ہے انشاءاللہ میری ایک ایک گل تیرے دل تے جائے گی اگے انہوں دل تے لکھنا یا نہ لکھنا تیری ذمہ داری ہے لیکن تیرے کنا تو تیرے دل تک پہنچانا میری گل ہے اللہ اکبر کبیرہ رب کائنات فرماندے نے خالق کائنات فرماندے نے نبی کائنات نے فرمایا اذا مات الانسان جدوں کوئی بندہ مردا ہے جدوں کسے بندے دی روح نکل دیئے جدوں کسے بندے دی جان نکل دیئے ان کا تعلق عملو فرمایا ان دے سارے عمال منقطع ہو جاندے نے ان دیاں ساریاں نیکیاں منقطع ہو جاندیاں نے الا من ثلاث مگر تین طرح دے عمال مرن تو بعد بھی باقی رہندے نے تین طرح دے عمال مرن تو بعد بھی اس بندے نو لب دینے تین طرح دیاں نیکیاں بندہ قبر چ بھی چلا جائے قبر چ پہنچ دیاں نے حشر چ بھی چلا جائے حشر چ بھی پہنچن گیاں علیین دے اندر بھی چلا جائے یا سجین دے اندر چلا جائے تین طرح دے اعمال جڑے نے اس بندے نو لب دینے آقا سرور کائنات جی وہ تین طرح دے اعمال کیڑے نے محبوب کائنات نے فرمایا پہلے نمبر تے صدقۃ جاریہ محبوب فرماندے نے جس بندے نے دنیا تے صدقہ جاریہ کیتا نیکی کیتی صدقہ جاریہ اس عمل نو آکھیا جاندا ہے جن دے تو اللہ دی مخلوق فائدہ اٹھائے بندہ دنیا تے مدرسہ بنا جائے مسجد بنا جائے نلکا لگا جائے درخت لگا جائے مسافر خانہ بنا جائے سولنگ بنا جائے الغرض او نیکی جڑی نیکی اللہ دی مخلوق نو فائدہ دیندی ہے محبوب فرماتے ہیں مرن والا چلا جاندا ہے دنیا تے مسجد ہوندی اللہ دے درجات بلند کردا رہندا ہے اللہ دیاں نیکیاں اضافہ کردا رہندا ہے ایتھے قاری صاحب دا نام کسی جڑے فوت ہو گئے نے قاری خادم حسین نام ہی خاتمہ والا تے خدا دی قسم ساری زندگی خاتمہ منگو گزار کے چلا گیا اللہ اکبر کبیرہ آج دنیا تو چلا گیا گئے آج قاری خادم صاحب دا تذکرہ اس محشر دے اندر ہوندا پیا ہے میں اس بات دا دعا اور اللہ دی رحمت امید تے حیا کر رکھنا گا حضرات دلکار آج جو قبر دے اندر ہے ان دا تذکرہ ہو رہا ہے میرا ایمان اس بندے دے درجات بلند ہوندے پے ہون گے کیوں صدقۃ جاریہ مسجد نبی دی گل سناواں میرے مربی میرے استاد حضرت مولانا عبدالغفار المدنی صاحب کہندے میں مسجد نبی دے اندر بیٹھا مسجد نبی دے امام شیخ عبدالرحمن الحذیفی صاحب حافظہ اللہ تعالی خطبہ دے رہے نے صدقۃ جاریہ جڑا بندہ دنیا تے صدقہ جاریہ کردا مسجد بنادا مدرسہ
بناتا ہے۔ اللہ تعالیٰ اس بندے کے بارے نبی کائنات نے فرمایا من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتن فی الجنہ، اللہ اس بندے دا جنت گھر بنا دیندے نے۔ شیخ صاحب فرماندے نے میرے سامنے ایک سعودی عرب دا شہزادہ بیٹھا ہے، مسجد نبوی دے ستون دے نال بیٹھا ہے، اندیاں اکھاں چ آنسو نکلدے پئے نے تے سارو کتار روئی جا رہے ہیں۔ تے میں قریب ہو کے پوچھیا ماں بقیت یا شیخ، شیخ جی تیری اکھاں چ آنسو کیوں نے، کیوں روندے پئے ہو؟ کہندے نے بیٹا آج جڑا عالم دین انہاں نے حدیث پڑھ کے سنائی ہے، میں اس حدیث تے عمل کر کے ویکھیا ہے۔ کہندے تسی کیویں کیتا ہے؟ کہندا میں ایک بڑی اچھی جگہ تے بڑے اچھے پوائنٹ تے پلاٹ خریدیا تے پلاٹ دے اوپر اپنے اللہ دا گھر بنان دا ارادہ کر لیا ہے۔ میں ایک مزدور بلایا، ایک انجینئر بلایا، ایک ٹھیکیدار نو بلا رہا، میں کہتے مسجد بنے گی، آؤں دا نقشہ کنی کا نوٹ لگے گی، کہندی انہوں نے جنہ پیسہ خمادہ لگا کے میں نو دس دیتا ہے۔ تے کہندے میں آکھیا جننے پیسے لگنے نے ایک روپیہ بھی کسی تو نہیں لینا، میں سارے دے سارے اپنی جیب جو ادا کرانگا۔ کہندے شیخ صاحب شیخ جی میں اینی گل کر کے چلا گیا، مسجد دا پیسہ ہاں لگ پیا، مسجد بنن لگ پئی، مسجد مکمل ہو گئی، مسجد نماز شروع ہو گئی۔ میں رات نو ستا ہاں تو ستیاں پہ ہاں میں نو خواب آندی ہے میں اللہ دی جنت چلیا جا رہا ہاں، تے رب دی جنت دو محل نے جڑے ایک ایک موتی دے بڑے نے، بڑے بڑے محل نے۔ کہندا میرا دل کرتا ہے کہ انہاں محلاں نو ویکھی جاواں۔ میں پوچھن والے تو پوچھیا آ محل کا دے نے؟ کہندا اے انہاں لوکاں دے نے جڑے دنیا تے اللہ دا گھر مسجداں بناندے نے۔ تے کہندا اے کندے کندے نے؟ بولن والا کہندا ایک محل تیرا۔ کہندا میرا کیوں؟ تو دنیا تے اللہ دا گھر نہیں بنایا؟ جی جی میں بنایا۔ تے کہندا پھر تیرا محل ہے، دوسرا محل کیندا ہے؟ کہندا جتھے مسجد بنائی ہے اس مسجد دے محلے دے اندر ایک بڈھی جی اماں ہے، اے اوندا محل ہے۔ کہندا میں آکھیا میرا محل کیوں؟ کہندا تی دنیا تے مسجد بنائی ہے، اماں دا محل کیوں؟ اماں نے بھی مسجد دے نال تھوڑا جہا تعاون کیتا ہے۔ کہندا میں صبح اٹھیا مزدور بلائے، انجینئر بلائے، ٹھیکیدار بلائے۔ کہندا میں آکھیا سی کسے تو پیسے نہیں لینے، تسی پیسے کیوں لینے؟ کہندے حلف چکا لو، ہاتھ رکھا لو، اسی کسے بندے کو کوئی تعاون نہیں لیا۔ کہندا ضرور لیا۔ ایک مزدور بولیا، کہندا تعاون تے نہیں لیا، جس دن مسجد بنان لگے سا اس دن ایک بڈھی جی اماں سامنے گھر والی ساڈے کول آ کے پوچھنی پتر کی کرن لگے ہو؟ اماں جی مسجد بنان لگے ہاں۔ تے اماں نے اپنے گھر جا کے ایک بیل چلے آ کے مینوں دے دیتا ہے، ایک کسی تے ایک بیل چلے آن کے دے دیتا ہے۔ کہندی پتر آ بیل چلے لو۔ اماں جی بیل چے بڑے نے، پتر بڑے نے، مینوں پتا اللہ دا گھر بنان لگے ہو، نیاں کٹن چ کام آئے گا، مسالہ رلان چ کام آئے گا، لینٹر پان چ کام آئے گا۔ مزدور کہندا جس دن دی اماں او مینوں دے کے گئی ہے، آ جیڑا حضرات دی کار کسی ہے، آ جیڑا حضرات دی کار مینوں دے کے گئی ہے تے میں اے نال کام کرنا۔ شیخ کہندا میں جلدی نال دروازے تے گیا، دروازہ کھڑکایا، بند قلبا کون دروازے تے؟ اماں جی میں عرب دا شہزادہ ہاں۔ جی بیٹا کیویں آیا؟ اماں جی مسجد دے اندر بیل جا تسی دتا ہے؟ جی جی پترا میں دتا ہے۔ کی کہنا چاہندے ہو؟ اماں جی کنے دا آیا؟ بیٹا 5 ریالاں دا آیا۔ کہندا میں شہزادہ سا، میں 500 ریال کڈیا جیب چوں کڈ کے اماں نو دتا۔ اماں 500 ریال لے لے تے مینوں اے بیل جا دے دے۔ کہندا جدوں اینی گل کیتی ماں دیاں اکھاں چ پانی آ جاندا ہے، اماں رو پیندی ہے۔ کہندی پتر میں بیل چا نہیں بیچنا، تو شہزادہ ہوئے گا اپنی جگہ تے ہوئے گا، لیکن میں بیل چا نہیں بیچ سکتی۔ کہندا اماں کیوں نہیں بیچ سکتی؟ پترا تو کیوں خریدنا چاہنا ہے؟ اماں مینوں راتی خواب آئی ہے تے کہندی پترا جویں دی تینوں خواب آئی ہے اوویں دی راتی اللہ نے مینوں خواب دکھا دیتی ہے۔ میں راتی خواب دے اندر دیکھیا اسے بیچے دی وجہ تو اللہ نے مینوں
تینو جنت دا محل عطا کر دیتا ہے سونیا اکھاں بند ہو لین دے تینو پتہ لگے گا مسجد بنان دا ملکی ہے اکھاں بند ہو لین دے تینو پتہ لگے گا صدقہ جاریہ دا عمل کی ہے حضرات بھی کر میں بو فرمان دے صدقہ جاریہ جیڑا بندہ دنیا تے مسجد بنا دیندہ ہے مدرسہ بنا دیندہ ہے صدقہ جاریہ دا کم کر لیندہ ہے میں بو فرمان دے مرن والا مر جاندہ رب درجات بلند کر چھڑ دا گئے رب ہوندیاں عزتاں بلند کر چھڑتا ہے اللہ اللہ نبی کائنات نے دوسری حدیث بیان فرمائی اسے حدیث دا ٹوٹا میں بو فرمان دے صدقہ جاریہ او علم الجلتبہو بھی فرمایا جیڑا بندہ مرن تو پہلے پہلے اللہ دا دین دنیا تے سکھا جاندہ ہے اللہ دا دین دنیا تے پڑھا جاندہ ہے اللہ دے دین دیاں گلنا دنیا تے سکھا جاندہ ہے مولانا افتخار صاحب اس مسجد دے امام نے شیخ صاحب تھے پڑھان گے جنی دیر تک اللہ نے نہ توفیق دیتی اینا پڑھے ہزاروں بچے پڑھن گے اور جگہ تے بھی انہوں نے بچے پڑھائے نے میرا یقین تے توکل ہے ایک دنیا تو چلے بھی جان گے نہ دے شگرد جدوں پڑھن گے اللہ دا قرآن پڑھن گے جدوں میرے نبی تے درود پڑھن گے درود زمین تے پڑھن گے میرے شیخہ دیاں قبران بلند ہو جان گیا میرا رب نہ دیاں شامنہ تے عزتاں بلند کر دے گا 30 نمبر تے نبی کائنات نے فرمایا او والد صالح یدعو لہو فرمایا جیڑا بندہ مرن تو پہلے پہلے اکاؤنٹ یاد کر لو مرن تو پہلے پہلے جیڑا بندہ صدقہ جاریہ دا اکاؤنٹ کھلوا لینا مرن تو پہلے پہلے جیڑا بندہ نیکی دا عمل دنیا تے لوکاں نوں دس جاندا ہے 30 نمبر تے محبوب فرماندے نے او والد صالح یدعو لہو بندہ دنیا تے نیک اولاد چھڑ جاندا ہے اپنے پتر نو غیرت دے جاندا ہے بیٹی نو حیا دے جاندا ہے اپنے بیٹے نو نماز دے جاندا ہے اپنی بیٹی نو شرم دے جاندا ہے اپنی اولاد نو اللہ دا دین دے جاندا ہے اپنی اولاد نو قرآن دے جاندا ہے اپنی اولاد نو نیکیاں دے جاندا ہے مینوں رب دا قرآن دس دائی مینوں نبی دا فرمان دس دائی محبوب فرمان دے مرن والا مر جاندا ہے اللہ اولاد دیاں نیکیاں ماپیاں نو عطا کردا رہندا ہے میں پڑھیا مسند احمد دے اندر اسرائیل دے اندر ایک بندہ فوت ہویا تے فوت ہون تو پہلے اپنی بیوی نو کہندا ہے اللہ والیے تیرے پیٹ دے اندر جو کوئی گا اینو اللہ دی سپرد کرنا ہے اینو اللہ دا دین سکھانا ہے جڑے نبی دا دین او دین سکھانا ہے اللہ اکبر کبیرہ آدمی فوت ہو گیا بچہ چلن لگ پیا ماں نے انگلی پکڑی پکڑ کے راغب دے کول چھڑ دیتا محبوب فرماندے نے بچہ راغب دے کولے گیا تے راغب نے آکھیا بچہ پڑھ بسم اللہ الرحمن الرحیم یہ صرف میرے تیرے قرآن کی نہیں آندا ہر نبی دا وظیفہ ہے سلیمان پیغمبر کشتی دے اندر بیٹھے پڑھیا بسم اللہ کی مجریہا و مرساہا حضرت سلیمان پیغمبر حضرت دی کر خط لکھ رہے ہیں حضرت نوح علیہ السلام نے پڑھیا بسم اللہ کی مجریہا حضرت سلیمان پیغمبر نے خط لکھیا بسم اللہ اللہ دے نام تو نام بلند کیتا ہے ایک بچے نے زمین دے بسم اللہ پڑھیا اینا باپ بڑا فاسق ہے اینا باپ بڑا فاجر ہے اینا باپ اللہ دا بڑا نام فرمان ہے محبوب فرمان دینے ہوں دیتے عذاب ہو رہا اللہ نے آکھا فرشتیوں عذاب روک لگو اللہ دیئے بڑا زانی بندہ سی بڑا شرابی بندہ سی تیرا نام فرمان بندہ سی اے دے تو عذاب کیوں روکیا عرشت آواز آمدی ہے او میرے فرشتیوں دنیا تیندہ خون ایندہ لخت جگر ایندہ پتر میرا نام لیندہ پیا میں دے باپ نو عذاب دیواں تے مینو حیامان دیا دے میں نو عذاب دیواں تے مینو شرم آندی ہے کہ میرے رب دا نام ایندہ پتر دنیا تے لوے تے میں رب دے بے باپ نو عذاب دے دیواں اے نہیں ہو سکدا محترم بھائیو دنیا تے نیکی اولاد تے پلے پا جاؤ اپنے
پتر نو قرآن دے جاؤ، حدیث دے جاؤ. دنیا دے اندر اسالے سوار سنیا کوئے گا، اسالے عذاب بھی ہویا کرتا ہے، اسالے اصحاب گا. اپنے پتر نو کنجر بنا گیا، اپنے پتر نو گلوکار بنا گیا، اپنے پتر نو ٹی وی موبائل نیٹ دے گیا، اپنے پتر نو فلمہ ڈرامے دے گیا، اپنے پتر نو کیبل لگا کے دے گیا. یاد رکھ ایک گناہ دے گیا، قبر تے جائیں گا، ادھروں ٹی وی آن ہوئے گا، ادھروں تیرے تے عذاب آن ہو جائے گا. ہاں جے قرآن دے کے گیا، ادھروں تیرا پتر قرآن کھولے گا. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. سبحان اللہ. اللہ فرماندے نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. اسی اپنے مالک دی کیڑی کیڑی نعمت نو سارے نوں آندا ترجمہ. اسی رب دیاں کنیاں کھا کے تے کنی نشکری کر دی. سب تو وڈا نشکرا پتہ کون ہے؟ جان دے؟ سب تو وڈا نشکرا بندہ ہوئے جڑا 5 وقت اذان سن کے اللہ دے گھر تے نہیں آندا. رب نے کوئی تھوڑے احسان کیتے نے. میں تے اکثر کیا کرنا مولانا افتخار صاحب، ساری زندگی دیاں نعمتاں ایک پاسے، اسی اس نعمت کا شکریہ ادا نہیں کر سکتے کہ اللہ نے سانو اپنے ہتھاں نال بنایا. ساڈے رب نے سانو کوئی اعزاز تے عزت تھوڑی ہے، کوئی شان تھوڑی ہے کہ میرے تیرے رب نے مینوں تینوں ہتھاں نال بنایا. ہر چیز نو اللہ نے کن کہہ کے جدو حضرت انسان تیری باری آئی ہے کہ اللہ نے فرمایا خلقت بیدی، او بندیا میں تینوں اپنے ہتھاں نال بنایا ہے. او تینوں ہاتھ نال بندیا بنایا، تو ویکھ لے نشانی پیار دی. کہہ دو سبحان اللہ. جنوں جنوں اللہ نے ہاتھ نال بنایا ذرا تھوڑے جے ہاتھ چوک کے کہہ دو سبحان اللہ. اللہ اللہ تینوں ہاتھ نال بندیا بنایا، تو ویکھ لے نشانی پیار دی. نوری ملکاں تو سجیدہ کرایا، تو ویکھ لے نشانی پیار دی. او مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے. تیرے اُتے کیتا بدلاں دا سایہ، تو ویکھ لے نشانی پیار دی.
او تیرے اتے کیتا بدلاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دی تیرے اتے کیتا بدلاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دی زمین فرش چنا تیرے لئی بچھائے نے زمین فرش چنا تیرے لئی بچھائے نے چھت آسمان اللہ تیرے لئی بنائے نے جنت تاریاں دے نال سجایا تو ویکھ لے نشانی پیار دی او جنت تاریاں دے نال سجایا تو ویکھ لے نشانی پیار دی جنوں سمجھ آئے گی انشاءاللہ ان کا دل کر پے گا میں سبحان اللہ کہہ دیا بلکہ وقت آ گیا جنت بوٹا لاندہ جیڑا کہندا میں بڑا بڑا ٹھیٹھا میں سبحان اللہ نہیں کہندا اللہ دی رحمت دا ایڈا گجیا ہویا شیر ہے تو سنے گا تے انشاءاللہ سبحان اللہ دی صدا آپ نکلے آئے گی او تینوں ہاتھ نال بندے بنایا تو ویکھ لے نشانی پیار دی او دنیا دی ہر ایک نعمت ہے تیرے لئی دنیا دی ہر ایک نعمت ہے تیرے لئی سب کچھ تیرے لئی پر بندے آ تو میرے لئی اور دنیا دی ہر ایک نعمت ہے تیرے لئی سب کچھ تیرے لئی پر بندے آ تو میرے لئی جو تو منگیا جو تو منگیا جو تو منگیا اسیں وہ عطایا تو ویکھ لے نشانی پیار دی جو تو منگیا اسی عطایا تو ویکھ لے نشانی پیار دی میری پوری تقریر کا جملہ سننا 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 او کنڈ کر بندے تو نس نس جانا ہے کنڈ کر بندے تو نس نس جانا ہے نعمتاں میں کھانا ہے تے آکڑا کھانا ہے او کنڈ کر بندے تو نس نس جانا ہے نعمتاں میں کھانا ہے تے آکڑا کھانا ہے تیرے اتے ہے تیرے اتے کیتا بدلاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دے اور تیرے اتے کیتا رحمتاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دے تینوں ہاتھ نال بندے بنایا تو ویکھ لے نشانی پیار دی نوری ملکاں تو سجیدہ کرایا تو ویکھ لے نشانی پیار دی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل من علیہا فان ویبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان مولوی آیا سی پتہ نہیں کی کہہ گیا میں جنہ کہہ گیا میں سبق سناؤں لگ گیا تیار کر لیا مر ہر کسی نے میری پوری تقریر دا خلاصہ مر ہر کسی نے کوئی ایتھے نہ رہا ہے نہ کسی اور جنہ نے رہنا ہے وہ نہ بولن جنہ نہیں رہنا وہ بولن حضرات دیوکار اس دنیا تے کسی نہ ڈیرا پکا لایا تے نہ کسی بولو نام ہی بولو گے تے پھر بھی نہیں میں 1 لاکھ واری آکھنا نہیں مرنا مار پھر بول دے کیوں نہیں جدو ماری جانا ہے جدو جان ہی نکل جانی ہے جدو ریائی کوئی نہیں پھر ایتھے مان کرندا ایتھے غرور کرندا ایتھے تکبر کرندا ایتھے فخر کر او میں چودھری او میں راس او میں جٹ سا او میں راوی او میں چودھری ہوں تینوں پتہ نہیں ادھر دا ایم این اے میں ہویا
करना और तेरे तो बड़े बड़े मिट्टी च मिलते हैं तो उन्होंने हड्डियां भी नहीं लभनियां हजरात दी घर लभ ला जाके उन्होंने हड्डियां भी नहीं लभनियां पाकिस्तान बनाने वाले हजरात दी घर इनू मार के वजूद के अंदर लैके आने वाले उन्हों का निशान खत्म हो गया हजरात दी घर लेकिन उन्होंने निशान हमेशा जिंदा रहिंदे ने जेड़े कोई नेकियां कर जाते हैं जेड़े कोई चंगा कर जाते हैं अल्लाह उन्हों का नाम मिटन दिंदा और बंदे का नाम मिट जाता है लेकिन उनका किरदार हमेशा जिंदा रहिंदा उहदियां नेकियां हमेशा जिंदा रहिंदियां ने ओ मेरे भाईओ मर जाना ते मरन तो पहले पहले कोई इंज दी नेकी करिए मर जाइए ते साडे अमल जाया ना होन इस फानी दुनिया ते ना कोई रिया ते ना किसे की ईमान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा बंदिया की ईमान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा बंदिया तेरा दूजा सामत ना आवे ना रब दी याद बुला बंदिया की ईमान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा बंदिया मेरी पूरी तकरीर तेरे सामने रखन लगे आका अल्लाह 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 की ईमान बेगानी दुनिया दा तू गाफिल मौत बुला बैठा तू गाफिल मौत बुला बैठा दिल दुनिया नाल तुला बैठा इस दुनिया न तेरे कम मौना इस दुनिया न तेरे कम मौना कीती दुनिया कदों वफा बंदिया की मान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा बंदिया अल्लाह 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 जेड़ा दुनिया ते खान सदा गए उते कुछ भी नाल नचा गए लैके गया कोई दुनिया तो मौलाना इफ्तिखार साहब मैं 7 दिन पहले तकरीबन मेरा ख्याल है 9 तरीक नू मैं कसूर दे इलाके दे अंदर प्रोग्राम करके निकलिया मेरी गड्डी दे अगे अगे मोटरसाइकिल ते 2 नौजवान जा रहे हैं दोवें भाई पता नहीं जाने जाने नींद आई एक सड़क दे इधर डिग पिया ते एक सड़क दे ऊपर डिग पिया मैं अपनी अखां दे नाल देख रहा मेरे पिछले गड्डी दे शीशे चो ते मैं देखिया जेड़ा पक्की सड़क ते डिग्या सी पिछों फरिश्ता ट्राला आया उत्तों दी गुजर गया मैं गड्डी रोकी जाके देखिया मेरे को तो उन्दियां बोटियां भी नहीं देखियां जा रही सन लेकिन मैं अपनी अखां दे नाल देखिया सक्का भरा अपने सिर तो चादर उतार के सड़क ते विछा के अपने भरा दियां बोटियां कट्ठियां करदा पिया अपने भरा दियां बोटियां कट्ठियां करदा पिया एक पंड बन के ना बोटियां दी सड़क दी एक साइड ते रख दित्ती रख के मैं आख्या भी हुण की आखेगा ते रो के कहंदा कुछ नहीं हुण जवान वीर अपने वीर दा जनाज़ा चुक के लैके जाए ओ जेड़े दुनिया ते खान सदा गए उते कुछ भी नाल नचा गए ओ जेड़े दुनिया ते खान सदा गए उते कुछ भी नाल नचा गए इन्हां थप्पड़ियां विच मेरा साह मुकना इन्हां थप्पड़ियां विच तेरा साह टुटना एक कपड़े भी लैने नी ला बंदिया की मान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा बंदिया आ कपड़े किसी ने नाल लैके जाने ने आ जेड़े पा के बैठो लैके जाने ने सियाने कहंदे ने ला लो कहंदे ने करंडी पाईए पाड़ दी नहीं तो कहंदे ने कैंची पकड़ो कैंचियां मार मार के तेरी गोश्ती ला लैनी साइयां ने उन्होंने कहना ओ पाओ जिंदे नाल जेबां भी नहीं लगियां ओ पाओ जिन्नू सीना भी नहीं वजियां ओ इनू पाओ हजरात दी विकार जिन्नू सीना भी लगियां ते बंद भी आंदे खुले ही छड़ दे आ जी
सदा गए उते कुछ भी नाल नचा गए इन कपड़ियां बिच तेरा साह टुटना इन कपड़ियां बिच तेरा साह मुकना ये कपड़े भी लैन नीला बंदिया की मान बगानी दुनिया दा और जद आखरी घड़ियां आईया ने फुल पंजना बैन ते बाया ने जदों आखरी वेला आंदा कोई नेड़े लगदा कोई नेड़े लगदा फैसलाबाद तो जाइए ना शेखुपुरे नूं रस्ते दे अंदर खोड़िया वाला आंदा अज तो कई साल पहले उलामा दसदे ने एक्सीडेंट होया ते ऐलान होया न्यूज़ ते खबर आई जिन्ना जिन्ना दी लाशां ने पछाण के लै जाओ एक बाबा उनका कोई वारस ही नहीं बनया पिंड वालियां ने देखा अज आंदा दूसरे दिन उन्होंने पैसे चंदे दे इकट्ठे करके किसी ने 8 आने पाए किसी ने 4 आने पाए किसी ने रुपया पाया आके उनके कफन का उनकी कबर का बंदोबस्त किया जो दफना दिता तीसरे दिन नवाए वक्त ते खबर आई चंदे दे पैसिਆਂ दे नाल जिस बाबे नूं कफन दिता है कबर लैके दी है कोई आम बाबा नहीं सी 15 मुरब्बियां का मालक मरिया ते लावारस हो के मर गया है और वारसा ना मान करी वरासता ते मारदा ही लावारस करके वारसा नूं हजरत दी विकारे वरासता इत्थे रह जानियां ने और जद आखरी घड़ियां आईया ने छट वंजना बैन ते बाया ने तू वंजना बेगाने मुल्क उते तू जाना बेगाने मुल्क उते लै कबर दखरच बना बंदिया की मान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा बंदिया पता लग्या अम्मा जी फौत हो गई दुआ करो अल्लाह ताला मां जी दी दर्जात बुलंद फरमाए मैं एक जगह ते मियां वाले दे इलाके दे अंदर प्रोग्राम करन गया ते बच्चा रोन लग पिया मैं कहा रोंदा क्यों पिया कहंदा कारी साहब काश किते मेरे को दौलत हुंदी ना पैसे हुंदे ते मैं अपने अब्बू दा इलाज करवा लेंदा ते मैं आख्या पुत्रा मैं ते बादशाहां दे बाद प्योवां नूं ही मरदियां वेखिया मैं तो बादशाहां दे प्योवां नूं मरदा वेख्या तेनू किने आख्या पैसिਆਂ नाल बचदा बंदा इन्हां दौलतां नाल नहीं जदों आ जांदी है इहदे नाल कोई भी नहीं बचदा हजरत दी विकार जदों वक्त आ जांदा है इस वक्त दे हथों मौत दे हथों ना कोई बचिया है ते ना किसी बचना है हर घर च नेरियां घुलियां ने हर घर दे अंदर ये नेरी आंदी है कोई बंदा हथ खड़ा करके नहीं कह सकदा साडे घर मौत नहीं आई हर घर इन्हें डेरे पाए ने ते उजाड़े पा के गई है अल्लाह को दुआ करना जिहड़ी हवेली सुंजी हुई है मां की शफकत ते दुआ तो मैं दुआ करना अल्लाह मां जी दे दर्जात बुलंद फरमाए उन्हां हवेली वाले अल्लाह ताला मां बाप वास्ते अपनी वालदा वास्ते बेहतरीन सदका जारिया बनाए व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन सुब्हानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक।